सल्लल्लाहु अलैका या वसल्लम अलैका या हबीब अल्लाह कमजोरी है या जो भी है कि जो तुम नात खान सुनते हो ना जी आखे तो फिर पढ़ते हो अपने आप पता नहीं क्यों नहीं पढ़ते थोड़ी आवाज़ होनी चाहिए कुछ ऐसे बंदे नहीं मिले जो दिल च पढ़ लेंगे वो भी ठीक है लेकिन इजहार भी होना चाहिए है मुहब्बत का इजहार करो सारे बंदे सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह सल्लम अलैका या हबीब अल्लाह हुंदा हर कुरान खिलाफ अंदर ना ना इंज नहीं तुसी सारे सुभान अल्लाह आखनी हुंदा हर कुरान खिलाफ अंदर मुखते जुल्फ गिलाफ होंदा हर कुरान गिलाफ अंदर तेरे मुखते जुल्फ गिलाफ तेरे मुख नू पढ़ के महबूबा किता कारिया ने इतरा तेरे मुख नू पढ़ के महबूबा किता कारिया ने इतराफे जदों पुछिया जाके चन कोलों अबू चन ए बोले आसा जदों पुछिया चन कोलो अगो चने बोलिया साफे इस मुखदा हाकिम की पुछने मैं ते करना आप तवाफे इस मुखदा हाकिम की पुछने मैं ते करना आप तवाफे बलगल गुला बे कमाल ही कशफ दुजा बे जमाल ही हसुनत जमियो खिसाल ही मुकद्दर अले बोलो सल्लो अले हे वाया नहीं सल्लो अले हे वाया गूंज पे जा पढ़िए ना सल्लो अले आखिरी रुबाई है मैं अशार पेश करने ने कुछ हसो हा मुस्कुराओ हा फरमाया क्यों रात पे नहीं मुकदी कुछ हसो हा क्यों रात पे नहीं मुकदी फरमाया असी मुस्कुरा पे ता फेर नजदीक सवेर हो जासी कुछ हसो हा रात पे नहीं मुकदी नजदीक सवेर हो जासी एवें थोड़ा जिया जुल्फ नू चिटगो चा नहीं ते शम्स नू देर हो जा एवें थोड़ा जिया जुल्फ नू चिटगो चा नहीं ते शम्स नू देर हो जासी होटा तो सारा गुलशन सैर हो जासी तुसी काकिम नूर को दो जगदा तुसा बाद हनेर हो जा अल्लाह हारे रिसालत
لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ کل نبیاں دا شاہ آیا اے کل نبیاں میں یقین کرو اللہ تعالیٰ کچھ بھی نہیں آکھیا سبحان اللہ گا جی کیا کو سبحان اللہ تے تسی ماشاءاللہ آئے ہو حضور دے میلاد وچ تے سارے جتنے بھی چھوٹے تو چھوٹا بھی بچہ بیٹھا تے ساڈے سراں دا تاج ہے کیونکہ سنی حضور دا عاشق ہوندا ہے تے پھر حضور دے عاشق تو وڈا اور مقام ہی کوئی نہیں بس او چھوٹا ہوئے تو بھاویں نکا ہوئے جدے بھی ہے او وڈا ہی ہے تے سارے میں کچھ نہیں تانوں آکھ بھی نہیں سکدا میری کی مجال ہے لیکن تھوڑا جا گنگناؤ تاکہ ماحول ایک پیدا ہو جائے کل نبیاں دا شاہ آیا کل نبیاں دا شاہ آیا کل نبیاں شاہ آیا کل نبیاں دا شاہ آیا کل نبیاں دا شاہ آیا شکر جسا وچ سا آیا اے کل نبیاں دا شاہ آیا اے کل ماشاءاللہ کیا بات ہے جی اللہ تعالی سارے نو سلامت رکھے ایک بار پھر کل نبیاں دا شاہ آیا کل نبیاں ماشاءاللہ ایک چھوٹی جی گل کرنا لگا تواڈے ساہ وچ ساہ آیا یا نہیں آیا تواڈے ساہ وچ ساہ کیولا شاہ آیا یا نہیں آیا پر انہاں دے ساہ وچ ساہ ضرور آیا ہے جڑیاں زندہ ہی درکور ہو جاندی ہیں انہوں نے صاحب ساہ ضرور آیا تو میں یہ بھی اکثر کہنا ہونا کہ ماشاءاللہ مرد حضرات جڑے نے وہ تو میلاد منا ہی منا لیکن ڈھیر انہوں نے منانا چاہیے ہاں کیونکہ جدو حضور تشریف لے کے آئے نے تو انہوں نے ساہ ساہ آ گئے مدد ترو دیا بیٹی مدد ترو دیا کرم دی کرن نگایا آئے کرم دی کرن نگا آیا آئے شکر جو سا وچ سا آیا آئے کل نبیاں دا شاہ آیا آئے کل نبیاں قد جا کل نبیاں دا شاہ آیا اے شکر جسا وچ سا آیا اے کل نبیاں اور پاک محمد رب سنے دا پاک محمد رب سنے دا بن کے آپ گوایا آیا اے نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد بن کے آپ گوایا آیا اے بن کے آپ گوایا آیا اے کل نبیاں دا شاہ آیا اے کل نبیاں دا آ دا یار دیوانے دا
آخری دو اشعار میں میں انشاءاللہ پیش کر کے اجازت ہے. پچھلے بندے سارے گج کے ذرا بولو سبحان اللہ. ہاں دعوا یار دیوانے دا دعوا یار دیوانے دا جوڑ بھی مینو حسنین دینا لیدا جوڑ بھی مینو حسنین دینا سجا ہاتھ بلند کر کے جوڑ بھی مینو جوڑ بھی مینو حسنین دینا لیدا تیرے مازاگ نے تیرے مازاگ نے تیری زلفاں تیرے مازاگ نے تیری زلفاں تیرے سونیا تیرے تے اخیر ہو گئی. میرا آخری الفاظ نے آخری اشار نے میں اس کلام تو بعد اجازت ہے تے انج تسی نہ کرو سجا ہاتھ بلند کر کے سبحان اللہ. حالے تے ملا شریف حضرت جی شروع ہویا تے ہاں پورا مہینہ ملا شریف دے. ہاں تیرے مازاگ نے تیری زلفاں تیرے مازاگ لے تیری زلفاں تیرے سونیا تیرے تے اخیر ہو گئی دکھی دلاں دا تجھے سارے قدسی دکھی دلاں دا تجھے سارے قدسی اکے سونیا تیرے تے اخیر ہو گئی سونیا تیرے تے اخیر ہو گئی تیرے تے اخیر ہو گئی. بڑا کمال شعر ہے تسی او مباہلے والا واقعہ ذہن وچ رکھ کے اس شعر نو سماعت فرمانا ہے. ہاں پڑھ قرآن تو کر پہچان تو دل والی اکھاں ذرا کھول کے یاد کر جاگلا یوم مباغلا آپے کہے گا منہ بول کے کی کہے گا تیرے نال بڑے ٹھے تیرے نال بڑے ٹھے علی زارا حسنین تیرے نال بڑے ٹھے علی زارا حسنین. ہن سجے ہاتھ بلند کر کے سنیا تیرے تے اخیر ہو گئی سنیا تیرے تے اخیر ہو گئی سنیا تیرے تے اخیر ہو گئی. ماشاءاللہ قبلہ احمد رضا صاحب.